میرے ولوں بھاویں تاں کدو پھڑ لو، جا کے بنا لو، بناؤ چھیتی۔ ایہہ مر گیا بھکھ نال۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بس ختم۔ کارڈ کورڈ the number رکھ لے بوتل دی، تے کسے ویلے وی اوہنوں لوڑ پے سکدی آ۔ کی، بلڈ گھٹدا؟ نہیں، اوداں ای بہانے نال سدنا ہوؤگا۔ ہن ایتھے لیٹ ہو گیا نا اپنے کولے، ہن بہانے نال جانا، بوتل دؤگا، بھرجائی ساڈی راضی ہوؤگی۔ وی توں اینا اوکھا، اینا نا اوہنوں نہ سرے چڑھا، توں اوکھا ہوؤنگا ہلے۔ شیف وی ڈری جاندا۔ کتھوں؟ بیگم توں بھائی۔ بےبے کے، بےبے تسیں کہندے سی بھلا؟ ایہنے ایہدے چ ستیاناس بیگم دے ڈر توں نا سالن دا کر لینا، میں تاں کھڑی، نہیں تے میں جا کے پے جاواں۔ کی کی پایا ایہدے وچ؟ آپدی مرضی نال اوہ دس۔ ہیں؟ گوشت۔ اوہ سانوں ویکھدا پیا۔ ٹماٹر۔ ہاں۔ پیاز۔ ہاں۔ ہری مرچاں۔ ہاں۔ بس۔ بس آہی کچھ پایا ہلے، ادرک آ۔ ایہہ گھرے وی سالن کدی بڑھی لئی پکایا وا؟ ہاں؟ گھرے وی سالن کدی بڑھی لئی پکایا جی؟ صحیح صحیح دسنا۔ اوہ آئی ہے نا، پکایا ضرور توں ہونا وا۔ لو جی، ماشاءاللہ بیٹھ گیا سارے جنے آرام سکون دے نال۔ کچن چ بہہ گئے اسیں سارے وچھا کے۔ نا بھئی نا۔ میں ٹیسٹ کر کے۔ ہاں جی، بسم اللہ جی۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ، اج دی نویں ویڈیو دے وچ۔ تسیں سوچدے ہووو گے کہ رات نوں ایہنے ولاگ کاہتوں شروع کیتا؟ تہانوں پتا کہ جدوں وی آپاں رات نوں ولاگ سٹارٹ کردے آں، مطلب ایہہ آ کہ آپاں کھان پکاؤن کردے آں، فیر جا کے ولاگ اپنا سٹارٹ ہوندا، اپنا پلان بندا۔ پلان بندا پیا سی۔ میں کہیا پلان پتا نہیں بننا کہ نہیں بننا، میں ولاگ شروع کیتا، شاید کسے نوں شرم حیا آ جاوے۔ تے جی آہ 200 روپیہ آیا وا، 150 اک بندے دا، 50 اک بندے دے۔ آہ لاڑا جی ساڈا نواں نواں، آہ جی ساڈا نواں نواں بندہ۔ ہیں؟ بناؤن دی گل ہوئی اے۔ نہیں، توں روپیے دے، 150 روپیہ۔ پہلاں مینٹلی ریڈی کرنا ہوندا نا بندے نوں۔ پہلاں توں کہیا بناؤنا، میں کہیا ٹھیک آ، میں آ گیا۔ ہاں۔ ٹھیک اے۔ ہن چھڈ کے کھڑوتا ایتھے۔ آہ وے، آہ وی نواں ویاہ وریا، 150 روپیہ اس بندے دا آ گیا بندہ۔ پہلے میں دتے۔ ہاں، نہیں، نہیں دتے۔ اوہ ننگ کھڑا، ہاں بھئی۔ یار خدا دی قسم اے، تسیں ننگ بندے آ یار، تسیں 150 روپیہ میرے کول منگی جاندے، دسو یار۔ یار، 150 روپیہ تیرے توں بہتا اے؟ کاہدا یار 150 روپیہ، تسیں دسو مینوں۔ بس سب توں بہتا توں کھانا۔ گھروں توں 2 دن دی روٹی توں چھڈی، اسیں نہیں چھڈی۔ نہیں، نہیں، ایہدے کول ڈبل لینے پیسے۔ ہے نا؟ ساڈے کول 150 لیا، ایہدے کول 300 لینا۔ بہت ہوندا نا ایہہ۔ ہاں۔ ایہہ لت والیاں بوٹیاں لبھ لبھ کے کھاندا۔ ہن کی کرنا مینوں دس، مکدی گل ایہہ آ۔ یار، جو تسیں کرنا چھیتی کرو بھائی، ایہہ گوشت والا بند ہویا۔ ہاں وی، کی صلاح ای؟ یار چھیتی، مینوں بہت بھکھ لگی۔ بناؤنا کی آ؟ تینوں پتا میرے کول بھکھ برداشت نہیں ہوندی۔ اوہ تینوں لے دینے، مٹی دا پھکا مراؤنے آں۔ کی بناؤنا اے دسو؟ چکن پکوڑا پکاؤ، بناؤ کوئی، کڑاہی کیہڑی بناؤ؟ کڑاہی کیہڑی بناؤنی آ؟ جیہڑی کہہ دوں گے۔ سامان لیا۔ تگڑے شیف۔ میرے ولوں بھاویں تاں کدو پھڑ لو، جا کے بنا لو، بناؤ چھیتی۔ ایہہ مر گیا بھکھ نال۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ بس ختم۔ سب توں پہلے ہن لینے آں چکن، تے چکن توں بعد جیہڑا نظام سارا لے کے تاں چلیے سدھا کچن چ۔ گوشت لبھنا۔ آ جاؤ۔ گوشت لبھنا۔ بس ہو گیا، ہو گیا، چل چل، چل، لبھ جانا۔ لبھنا نہیں، اج دا ولاگ ایتھوں تک۔ نہیں، لبھ جانا، لبھ جانا۔ گوشت لبھ کے دینا میرا کم آ۔ اوہ وڈی گل کرتی او۔ گوشت لبھ کے دینا میرا کم۔ سیلز مین ای اپنا۔ ہاں، چلو اٹھو، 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 منٹ مارو یار۔ او لبھ گیا ای، لبھ گیا ای۔ کتھوں لبھا آپاں نوں؟ جا کے ساریاں دکاناں پھر کے اک تھاں تے اک بیٹھا نکا جیہا۔ اوئے۔ تے دھڑکن چیک کر، توں بڑا سواد اے، میں دلوں راضی۔ اسیں نا بھائی سارے پاسے لبھدے آئے آں۔ اچھا۔ سانوں کتیوں نہیں کچھ لبھا۔ تینوں ایہہ نہیں پتا وی تیرے چاچے کول لبھنا۔ ہائے۔ کتوں وی لبھنا۔ نا نا، بس لبھ گیا نا۔ لبھ گیا۔ آ ایہنوں کڈھ لا ہن چھیتی۔ ایہنوں کڈھ دے باہر۔ لو جی، گوشت آ گیا تے ہن آ گئے اسیں بھا کول مسالہ لین۔ بھائی جی، پہلے سموسے نکلن گے تاں مسالہ فیر لبھوگا۔ ایداں نہیں ہوندا۔ کہندا بائی، کہندا کی آپاں لاؤندے آئیں۔ ایہہ کہندا پہلے ویڈیو بناؤ، فیر میں تہانوں مسالہ دینا۔ ہاں، تے ہن کی کہندا ویڈیو آن ہوئی تے؟ ہن کہندا میں تلوں گا تے فیر دؤں گا۔ استاد جی، ساڈے کول ٹائم بہت گھٹ آ، بھکھ بہت زیادہ لگی آ۔ مہربانی آ، بندیاں نے ویلنے تے بیٹھے آ، اوہ سویر دے بھکھے بیٹھے آ۔ ایہہ ویلنے تے بیٹھے آ؟ آہو۔ اوہناں نوں سموسے دین لگا ہن۔ ہاں جی، اوہناں نوں۔ چل سانوں چھیتی تے مسالہ اسیں آپ پا لینا، سانوں دسی چل بس۔ لو جی، پائیا مرچاں تے تن سانوں دے دیو ٹماٹر تے تھوڑیاں جیہیاں اوہ گنڈھی لے لے اک دوجی، ادرک دی گنڈھی دے دیو تے دھنیا ساڈے گھرے اج بہت آ۔ بس جی۔ لو جی عثمان صاحب، مسالہ ہو گیا، شوٹر ہوئیے ہن، ہیں۔ میں کہندا مینوں بہت بھکھ لگی۔ لو استاد جی، مسالہ ہو گیا تے let's go وی ہو گیا فیر۔ چلو۔ لو جی، سامان آپاں سارا لے آندا وا تے لگ پیا کٹن۔ تے موجا کی سمجھاؤندا پیا بےبے تہانوں؟ موجاں کردا۔ ایہہ نا میری بڑھی ہے نا بوتل منگدی آ تے میں بوتل بھج کے ہے نا لے کے اوہنوں دے آواں۔ معاف کرے خالہ، گل چک دیندی قسم۔ اچھا، ہن توں جانا کہ نہیں جانا؟ ہیلو۔ توں کسے نا گارڈ گورڈ the number رکھ لے بوتل دی، تے کسے ویلے وی اوہنوں لوڑ پے سکدی آ۔ کی، بلڈ گھٹدا؟ نہیں، اوداں ای بہانے نال سدنا ہوؤگا۔ ہن ایتھے لیٹ ہو گیا نا اپنے کولے، ہن بہانے نال جانا، بوتل دؤگا، بھرجائی ساڈی راضی ہوؤگی۔ وی توں اینا اوکھا، اینا ہنا اوہنوں نہ سرے چڑھا، توں اوکھا ہوؤنگا، ہلے تے نویں نویں گل وا۔ ہن توں ڈرن لگ گیا، جیہنے تھلے لا لیا، اوہ بس مر گیا فیر۔ مار، مار، پمپ کر لا ایہناں نوں۔ ہیں؟ تے تھوڑا جیہا نا آپدے آپ نوں قابو چ رکھ۔ اچھا، ہن توں چلا نہیں سی، توں چلا نہیں سی، سونہہ کھا لا۔ سونہہ کھا ایس گل دی۔ لے وی اپنے کول فون آ نا، ہاں۔ آپاں دکھانا وی جدوں بھجیا جاندا ایہہ، آپاں دکھانا، توں فون کول رکھنا، توں میرے کول رکھنا۔ اسیں تہانوں ضرور وکھاواں گے ایہنوں، منٹ منٹ دی ایہدی خبر دواں گے وی ایہہ کنا کو بڑھی دے تھلے لگا۔ اوئے ہوئے ہوئے۔ اور باقی سارے کجھ چھڈو، بندے دے ایکسپریشن چیک کرو۔ پہلاں ایہنے فون کیتا، پہلاں ایہنے فون کیتا تے اوہنے فون اگوں کٹ دتا ایہناں گل کر کے۔ مڑ کے اوہنے واہ پوری لائی، اوہنے فون نہیں چکیا۔ میں کہیا، "بابو ہن نہیں اوہنے چکنا۔" ہو گئی تیرے نال غصے۔ ہاں۔ ہاں، ایہنے آکھیا وی نہیں، واقعی ایہنے بہت کالاں کیتیاں، اوہنے فون نہیں چکیا ایہدا۔ نہیں، کٹ نہیں لگے گا، ایہہ ڈائریکٹ جائے گا۔ ساڈے ولاگ چ کجھ کٹیا نہیں جاندا۔ ساڈا اپنا قصور جو بن گیا، اوہ بن گیا۔ اوہ بن گیا۔ یا کون دی میں پکا رہے ہیگا۔ ہاں۔ ٹھیک آ، یا بھن رہے ہیگے، تسیں گلاس بھن رہے ہیگے۔ نہیں، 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 نہیں۔ کوئی اس طرح دی گل ہے نہیں سی۔ لو جی، ایہہ پیاز آ، ایہہ چھلے گئے آ، ادرک آ تے نظام سارا اوکے کری جاندا موجا۔ فیر جدوں بھجا تے فیر تہانوں اوہ وی وکھاؤنے آ۔ میں نہیں جاندا۔ نہیں جانا؟ بھجدے دیاں دھوڑاں وکھن گیاں، موجا نہیں وکھدا۔ کہندا توں جا بھج کے۔ دیکھ لے، مکر جاندا۔ کیمرے دے نال ہی مکر جاندا۔ میں جاؤں گا، میں جاؤں گا۔ میں جاؤں گا، 100 روپیہ لاؤں گا۔ ہیں؟ ہاں۔ 100 روپیہ لاؤں گا میں۔ نہیں، بوتل اک۔ اک بوتل لے آ۔ بوتل پوری اپنی ایتھوں دی۔ چودھری صاحب، ایتھے کوک دی بوتل لے آ۔ ہاں۔ ٹھیک آ، تے چل جا۔ اسیں بندہ گھل دینے آں، بوتل تہاڈے گھرے پہنچ جاندی، توں نہ وی جا۔ ہاں۔ کوک آؤگی، لیکن اک نہیں، دو۔ ہور آ گیا بئی، ہور آ گیا بندہ۔ ہاں، دسو بئی چودھری صاحب، کی کرنا؟ بوتل پہنچا دئیے کہ نہیں؟ او مونہوں پھٹ تاں سہی۔ بولنا ہی نہیں اوہنے۔ سارے رلے قسمیں۔ کیوں وا سارے؟ میں نہیں آ۔ نہیں یار، میرے آ نہیں پائی، جرسی پا لاں۔ کی کرنا؟ ٹھنڈ بہت۔ بوتل دے آوے بھرجائی دی یار۔ بوتل منگدی پئی اے۔ اودھر دیکھ، اودھر دیکھ، اودھر دیکھ۔ لو جی، منڈے لگے ہوئے زوراں شوراں دے نال کم۔ یعقوب صاحب ہے، نواں جوڑا ویاہے وریا دا، اوئے مائی گاڈ۔ لو جی، آہ دوویں جنے لگے ہوئے ماشاءاللہ۔ اسیں پریکٹس کر رہے آں، ضرورت کدی وی پے سکدی۔ پریسکٹ کے کی؟ پریکٹس۔ اچھا، تے آہ کی کردا پیا ماؤ صاحب؟ ایہہ ادرک؟ لو جی، ادرک کردا پیا تے سیم صاحب، تسیں کر رہے ہو؟ میں پتا نہیں کی کری جانا۔ یخنی بناؤن ڈیا ٹماٹر۔ تے عثمان صاحب نے، لو جی، سارا کجھ ڈن کر دتا۔ ڈن ہو گیا ہے نا؟ لو جی، نظام اوکے ہو گیا۔ سیم بالن لیاؤگا تے ہن اگ مچنی آ، اوہدا کم رکیا ہویا، صرف اگ۔ سیم۔ مینوں کی کی کراؤنا؟ بالن لیا، بس بالن لیا، ہور کجھ نہیں کرنا۔ اور بالن توں ڈردے توں آ کیتیاں۔ لسن کتھے آ؟ ایویں تاں نقلی۔ لسن دینے آں، لسن وی۔ لسن وی نال ہی کٹنا ہوندا۔ لسن دیو بئی۔ آئے ہائے ہائے، لو جی، اسیں دیوے بالتے آ تے اگ بل گئی آ نال، تے لگا ہن گھیو پین۔ لو بےبے جی، بسم اللہ دی برکت۔ لو جی، بسم اللہ ہو گئی جی، گھیو پے گیا ماشاءاللہ۔ توں پکاؤنا کہ اوہنے پکاؤنا؟ میں پکاؤنا۔ مینوں لگدا نہیں۔ جلدی بہت آ۔ ہیں؟ نہیں، جلدی میں۔ اگے بےبے پتا کہندا؟ اگ تیز کردا۔ کہندا کدو پکا لو چھیتی چھیتی۔ کہندا انہاں صلاح نہیں، آہ شے بنا لئی، آہ شے۔ میں کہیا چھیتی چھیتی بنا لو، جیہڑی شے بناؤنی، کدو بنا لو بس۔ لو جی، پیاز وغیرہ پے گئے آ تے موجے، اس توں بعد کی پاؤنا آپاں؟ اس توں بعد ایہدے وچ تھوڑا جیہا گرم مصالحہ آپاں سٹاں گے۔ ٹھیک آ۔ ٹھیک آ۔ اوہ دے آئے بوتل، ٹینشن نہ لے، اگے دس۔ چھڈ دے، اوندے محنت کردا تہاڈی۔ نہیں، محنت والی گل نہیں۔ اوئے وے، ہیلو عثمان، اکو گل دے اُتے ابو ول نوں ویکھی جاندا، سیم کہندا، "موجا میں دے آیا بوتل، چھٹ گئی جان۔ جت گیا توں۔" اینی گل سی۔ اچھا، اگے دس۔ اس توں بعد تھوڑا جیہا گرم مصالحہ جیہا پاؤنا ہیگا۔ ٹھیک آ۔ ٹھیک آ۔ پیاز براؤن کرنے ہیگے ہلکے جیہے۔ کی ہویا؟ دے کے آیا، مکر وی جاوے تے ہتھ ٹھرے میرے۔ ریسپی سننی کہ نہیں؟ اچھا، سناؤ، سناؤ جی، ریسپی دس دیو۔ ریسپی بس ایہی آ، ہلکا جیہا براؤن کرنا پیاز۔ ٹھیک آ۔ ٹھیک اے، مڑ کے ایہدے چ اوہ گوشت پا دینا ہیگا۔ ٹھیک آ۔ بھن لینا ہیگا وا۔ ٹھیک اے، اس توں بعد اُتے اس توں بعد نمک، مرچ، مصالحہ، ایہہ اوہ پا کے بھنائی کر کے۔ گل ایہہ آ وی جداں جداں ہن پکدا جاؤگا، تہانوں نال دی نال آپاں دسدے جانا وا۔ موجا جیہڑا وا ایس ٹائم پورا دھوئیں دے وچ بھکھیا ہویا وا۔ ایہہ کہندا میرے نال ہر واری ایداں ہی ہوندی آ۔ نہیں، کی رولا، ہن فیر فون آ گیا؟ دیکھن لگا براؤن ہویا کہ نہیں۔ اچھا، ٹھیک اے، ویکھ لو۔ جاندی قانون۔ ساڈا شیف وی ڈری جاندا۔ کتھوں؟ بیگم توں بھائی۔ بےبے، تسیں کہندے تے بھلا؟ ایہنے ایہدے چ ستیاناس بیگم دے ڈر توں ہنا سالن دا کر لینا۔ میں تاں کھڑی نہیں، میں جا کے پے جاواں۔ میں پیندی تاں نہیں وی سالن دا۔ بےبے، ایہہ پچھلی دفعے والی گل سن لا۔ کہندا پچھلی دفعہ صحیح کردا ہی سی۔ ایہنوں ڈر آ امی دا۔ کیہڑی دا؟ ایہناں نئیں پتا وی چھوٹی امی دا کہ وڈی امی دا۔ جنا لا سکدے آ لاؤ۔ اوئے اسیں تینوں کچھ وی نئیں کہندے یار، حد ہو گئی۔ ایدھروں میرے چاچے دا وی فون آ گیا۔ تیری امی دا کہ ابے دا؟ میرا ای آ بھائی۔ اک گل پچھاں؟ صحیح صحیح دسنی آ۔ میرے نوں لگ گیا پتا جو پچھنا ہیگا، پچھ، اوہنے کر لئی ویڈیو۔ تینوں پتا لگ گیا؟ میں دس رہیا ہیگا، جو کر رہے ہیگے، جان بجھ کے کر رہے ہیگے۔ ہاں، نئیں۔ اسیں جان بجھ کے اسیں صلاح بنائی سی وی موجے نوں ایداں کہنا؟ نئیں، میں تیرے کوئی گل، میں چلی سی کمرے دے وچ تے میں کہیا میں پچھ ای لواں وی ایہہ گھرے وی سالن کدی بڑھی لئی پکایا وا؟ ہاں؟ گھرے وی سالن کدی بڑھی لئی پکایا؟ صحیح صحیح دسنا۔ اوہ آئی ہے نا، پکایا ضرور توں ہونا وا۔ ہلے لوڑ نئیں پئی۔ کی آپے پکا لیندی آ؟ آپے پکا لیندی آ؟ توں آپدے نے دسیا ہونا، مینوں وی کوئی ریسپی آؤندی آ، میں تینوں دکھاؤنا واں بنا کے۔ امپریس کرن دے چاء چ ہونا وا، امپریس کرن دی کوشش کیتی ہونی آ۔ اوہ تاں ہلے تک ہوئی نئیں۔ نمبر بنانے چاہیدے۔ سب توں پہلاں بلاک کرنا چینل تہاڈا۔ ہاں۔ کیوں؟ وجہ؟ میں بولنا ای نئیں۔ او یار، کہندا میں بولنا ای نئیں۔ لو جی، گوشت پے گیا جی ماشاءاللہ وچ۔ تے میری سن لو گل، خراب نئیں ہون دینا۔ لائٹاں بال کے اتے کھڑووے نے، ڈر دے وچ سارا کچھ خراب کر دینا۔ اینے بندے کھڑے آ، جے فیر وی ہو گیا تے فیر؟ میرا ڈر جت گیا بھائی، ساڈی سیکیورٹی ہار گئی۔ ہاں، ایہہ وی گل ہیگی آ۔ نئیں بےبے۔ 100% یقین آ کہ ایہہ گوشت صحیح نئیں بننا۔ ایہہ تینوں کیوں لگدا ایداں؟ اوہ مینوں لگ رہیا وا، جداں دی ایہدی حالات ہوئی پئی اے نا۔ تے 200% یقین رکھیں، میں تینوں کھان نئیں دینا۔ 100% مینوں یقین۔ کی ہویا بھائی؟ تے ایہہ صحیح بن گیا نا، 200% یقین رکھیں، میں کھان نئیں دینا۔ کھا تے میں لینا وا، بس صحیح بنیا، بس چنگا بنیا، ماڑا بنیا، مینوں بھکھ جیہی تینوں لگی نا۔ اوویں مینوں امید آ وی ایہہ جس لگن نال بنا رہیا نا، بنوگا ودھیا ای۔ ایہنے ایہہ پچھلی واری وی لگن نال بنا رہیا سی تے بےبے نے 100 کیڑے کڈھے سی ایہدے سالن چ۔ بےبے دے برابر تے بنا نئیں سکدا ایہہ۔ نئیں، مینوں ایداں لگدا وا وی ہے نا، سالن ایتھے پکاؤندا دا، ایہدا خیالات، ایہدا دماغ، ایہدے ہتھ ای کمبن ڈئے آ، سوچدا اوہ گھر دے بارے چ بس۔ بےبے ہن اوہ ذہنوں تے نکلنی نئیں گی۔ نئیں، ذہنوں نہ کڈھے، تھوڑا دماغ نوں تے ذرا فریش کرے، بےبے، سالن تے لاوے۔ ایہہ جاندی اک وی اوہ جاندی لڑ پینی، ہن ایڈی ذہنوں نئیں نکلدی۔ رہ توں، لگی رہ توں، منڈے دا ویاہ کر۔ بس کرو، سالن چ کچھ پا۔ نا، لگاتار ویڈیو تے ویڈیو پاواں نا ڈیلی آ۔ آئی جاویں توں اوہ۔ پچھ کے دسوں تینوں، ہن دس۔ اج تے آ گیا میں قابو۔ اچھا، گل سن لے میری، منڈے دا۔ آ جاندا قابو۔ میری گل سن پت۔ ہاں جی، ہاں جی۔ پیازاں توں بعد ادرک پائی دا وا سوہنے، ادرک نوں کدوں بھننا؟ اوہ نئیں، کتھے مینوں یاد بھلا تا۔ ویکھیا؟ ویکھ، آہ ای تاں گل سی۔ گرم مصالحہ منگن نئیں ڈیا ہیگا۔ کدوں منگیا؟ ادرک ٹھنڈا۔ گرم مصالحہ اوہ پیا موجیا۔ ادرک نئیں پیا، ادرک گرم مصالحے چ نئیں ہوندا۔ فوری پیازاں توں بعد ادرک پائی دا وا۔ ہالے کھلا پے گیا اپنا، آ کے رکھیا نئیں ہویا۔ ایداں نئیں فائدہ ہن، کوئی فائدہ نئیں۔ فائدہ نہ آوے، مینوں دسیو۔ بےبے، ڈر جت گیا۔ مینوں لگدا وا اپنا 2500 ضائع ای جانا۔ کچھ نہ کچھ تاں بنوگا نا۔ فیر لعنت آ تیرے تے۔ یار، اللہ دی قسم۔ کچھ نہ کچھ بنے نہ بنے، رن پریت بن گیا۔ اچھا بےبے، اوہ سنیا اوہ فلم دے وچ نئیں ڈائیلاگ؟ مینوں گھیر کے بہہ گئے، فیر میں ڈر گیا، فیر میں منگیا گیا۔ یار، تسیں موجے دی ایویں بےعزتی کر، ایہناں دا خاندانی رواج آ۔ پچھوں بہت پچھوں شروع آ رہیا وا ایہہ۔ کداں؟ ایہدا دادا۔ ہاں، اوہ ڈردا سی دادی جی توں۔ ڈردا۔ ٹھیک آ۔ اوہ نئیں ڈردا سی۔ ایہدا دادا سی نال۔ ایہدا پیو، ایہدے پنج چاچے۔ نئیں، چاچے تے مندا میں۔ سارے ڈردے سی۔ سارے ای۔ ایہدا اک چاچا وا موجے دا، چاچا مانی۔ تینوں پتا نا اس بندے دا؟ اوہ تاں رہندا ای سوہریاں دے گھر آ۔ نئیں، نئیں، گل سوہریاں دی نئیں ہیگی۔ ایہدے نال زیادہ جیہڑا بےبے ساڑتی ہر شے نے۔ ایہدے نال زیادہ جیہڑا فروق آ، اوہ کہندا اوہ بہت ڈردا، اوہ بہت ڈردا۔ میں تھلے نئیں لگا، میں وچھیا ہویا واں۔ اوہ مندا اس گل نوں، اور سارے اس گل نوں مندے آ۔ ہاں، مندے آ۔ اور پراؤڈ نال دسدے آ۔ بےبے آ ویکھیں، ہن وچ ایداں ای پائی جاندا وا۔ ایہہ مرچاں ہنے نئیں سی پاؤنیاں، ہلے تے دہیں پاؤنا سی۔ ہیں؟ ایہہ تے ہو جانیاں وا۔ اوہنے کہنا فیر مینوں چیتا بھلا تا۔ مصالحہ بن جانا، مصالحہ توں دیکھیں۔ یار، اسیں مطلب کچھ وی کر سکدے آں، ایزی سی نا۔ یار، میں دسدا، مصالحہ بنوگا۔ ہاں۔ ہن پتا نئیں ہووے نا، مسئلہ پتا کی ہوندا ہیگا وا؟ جیہڑا بنا رہے اوہنوں بنا لین دو، باقی سارے سائیڈ تے ہو کے بہہ جاؤ قسمے۔ فیر جیہڑا کم کرنا بندے نے، اوہ وی بندے کول نئیں کر ہوندا ہیگا۔ اگ بہتی تیز ہو گئی آ، پیاز ہلکا سی، ایدھر اینا۔ ایہہ اگ اسیں آ باہر کرتی۔ اک سیکنڈ رک، اک سیکنڈ رک۔ ٹھیک نا، پیاز چھوٹا سی۔ ہاں جی، ٹھیک اے۔ پیاز سڑ جانا ہیگا سی اپنی گلاں دے وچ، تسیں بعد چ میرے نال لڑن لگ پینا ہیگا۔ یار، توں آپدا کم کر، اسیں تینوں چھیڑیا؟ اسیں تینوں اپنے نال مخاطب کر رہے آں، مخاطب ای ہوندا نا؟ مخاطب ای ہوندا۔ ہاں، اسیں کر رہے آں تینوں۔ اسیں تینوں کوئی گل ای نئیں ویر کیتی۔ بولنا ای نئیں اوہنے۔ آ جج دی کرسی جیہڑی تینوں پیڑھی لے تی اوہنے۔ لو جی، میں سٹریک پائی سی ہنے سنیپ چیٹ تے، تے اک کمنٹ آیا کہ اج کی خراب کرن لگے آ۔ عثمان صاحب، دسیو کی خراب کرن لگے آ جی؟ موجے دا گھر۔ او یار، نہیں نہیں، اینی گل تے نہیں خراب ہوندا۔ اینی گل تے خراب ہونا ای نہیں۔ ایڈا کچا گھر تھوڑی آ۔ بس تھوڑی جیہی رسنی آ بس۔ نہیں۔ بھرجائی نے رس جانا، دو بوتلاں بھیج تیاں سی، فیر اسیں جانا۔ ہیلو۔ فیر تسیں ہور چیز۔ تسیں دو بوتلاں بھیجیاں سپرائٹ دیاں۔ ہاں۔ مڑ کے بھاویں ایہنوں گلوکوز دیاں لواؤنیاں پین دو۔ اوہ تاں تسیں لوا کے گھلنا ایتھوں جدوں ہو جانا۔ کوئی نہیں، کوئی نہیں، گلوکوز والا حساب ای آ۔ انشاءاللہ موجا پکالا سوہنا بڑا۔ اللہ خیر کرے گا، ٹینشن نہیں، ڈرنا نہیں ہیگا، ٹھیک آ؟ موجے نوں وارننگ ملی آ کہ تیرا آخری واری آ، اس توں بعد ایہنے سالن نہیں بناؤنا۔ کنے بندے اوتھے؟ اوہدا الگ مشورہ، ایہدا الگ مشورہ۔ اسیں مشورہ نہیں دتا۔ بےبے، کسے نے مشورہ نہیں دتا ہن۔ آپدی مرضی کردا پیا۔ اپنے طریقے دے نال۔ اسیں مشورہ ای نہیں دے رہے آں، اسیں جیہڑی غلطی توں کردا پیا، اوہ تے سمجھاؤن ڈئے آں تے اوہ غلط کر رہیا۔ لو جی، ہلکا جیہا پانی لگ گیا ہن تاں۔ ہن ایہہ پایا کی کی ایہدے وچ، ایہہ تاں دس دے ماڑا جیہا یار فیر۔ ہیں؟ کی کی پایا ایہدے وچ؟ آپدی مرضی نال اوہ دس۔ ہیں؟ گوشت۔ اوہ سانوں ویکھدا پیا۔ ٹماٹر۔ ہاں۔ پیاز۔ ہاں۔ ہری مرچاں۔ ہاں۔ بس۔ بس آہی کچھ پایا ہلے؟ ادرک آ، بھل گیا توں۔ تے کی کیہنے دسنا؟ نمک آ، مرچ آ، میں بھل گیا سر، یاد ای نہیں پیا۔ اوہ پائی۔ مسالہ؟ گرم مسالہ وی آ، کلا پا تا۔ دسیا توں کی؟ دسیا فیر ایہنے کی آ؟ ہیں؟ پریشر نہیں ہیگا، پنج بندے سر تے کھڑے آ، کی کرے؟ تسیں وی سارے متاں ماری کھڑے۔ نہیں آ، ایتھوں مجبور آ ایہہ۔ کتھوں؟ دلوں مجبور آ ایہہ۔ لو جی، بےبے کردے پئے آ دہیں، دہیں۔ میں دہیں دیاں جیہڑیاں پھٹیاں ہے نا، اوہ ماردی آں تھوڑیاں جیہیاں۔ ہاں، کیوں؟ تے ہے نا، ایہدی گریوی جیہڑی آ، اوہ بن جوگی، مسالہ بن جوگا تھوڑا جیہا۔ تے وچ تھوڑے تھوڑے ایہدے وچ مسالے پا لئے آ میں، تاکہ اوہ وچ ایداں بوٹی نہ لگ جانے تے ایداں نا رل جان گے سارے۔ آہو، آہو۔ تے زیرہ پایا وا، تھوڑا نمک پایا وا، دادر مرچ پائی آ۔ اچھا۔ تے اتے تھوڑا جیہا آپاں جدوں ہے نا ایہہ پا تا، بریانی مسالہ تھوڑا جیہا پا لاں گے۔ نہیں، مطلب ایہہ کوئی وی تہاڈے کول مسالہ ہووے، مطلب قورمہ مسالہ ہووے یا مسالہ پا لاں گے۔ ہاں، ایہہ قورمہ بےبے، بریانی نہیں ہیگا۔ قورمہ مسالہ پا لاں گے تھوڑا جیہا۔ تے ایہہ ہن دہیں پا کے، دہیں تاں پاؤنا وا کیونکہ فیر اوہ بن جاندی آ گریوی، ہے نا موجیا؟ ہاں، نالے گریوی، نالے سمیل مار دیندی آ دہیں جیہڑا نا۔ ہاں، گوشت دی سمیل مار جاندی۔ سمیل مار دیندی آ تے ہضم وی ایہہ چھیتی ہو جاندا وا۔ لو موج صاحب۔ تے موجے واسطے تے بہت ضروری آ دہیں پاؤنا کہ ہضم ہو جوگا۔ کہہ، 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 خالہ کہی جا، توں اپنی ہے نا پارٹی بدلی گئی قسم۔ لو جی، دہیں پے گیا۔ میں نہیں تیری پارٹی۔ پارٹیاں ایداں دیاں ہوندیاں ایہو جیہے ٹائم دے وچ، کدی بدل گئی، کدی۔ موبائل لیا، ایہہ تے مینوں چاہیدا ای سی۔ ہن تیری بڑھی دا فون آؤگا تے میں یس کروں گی تے ہن میں کہوں گی وی ہے نا کڑیے پے جا آرام نال، آ جوگا منڈا گھرے۔ آ گئی شاہ، فیر اپنے گھر تے کی کرو گی خالہ اج؟ لو جی، ایہہ ہن گریوی بن جوگی اپنی گوشت دی انشاءاللہ۔ ستھری موجیا، میرا بھرا، بس اج اکو ای کم کریں۔ بھلا کی؟ سواد پا دے۔ ہاں۔ بس اگ نہ تیز۔ پریشر نہ پا گوشت نوں۔ ہاں، جیہڑا تیرے دل تے آ، سواد نال کم کر۔ آ تھوڑا جیہا ہن نا تکھا تھوڑا جیہا ہو گیا مسالہ پاؤن نال۔ پہلاں مٹھا مٹھا سی نا۔ ہاں، ہاں۔ ہاں، تھوڑا تھوڑا۔ دہیں دے وچ جیہڑا مسالہ پایا، اوہدے نال تکھا ہو گیا نا۔ نہیں، ہاں، دہیں چ۔ دہیں دا ہویا تے یعقوب صاحب، تہاڈی دل دی خواہش پوری ہو گئی۔ ہاں، نہیں، اوہنے اوہدے مطابق ای بنایا نا، مسالے زیادہ پاؤندے۔ ایہہ کہندا ہلے نہیں پوری ہوئی۔ میں جو ٹیسٹ کروں گا، چیک کروں گا، اودوں پتہ لگنا پوری ہوئی کہ نہیں۔ اجے کچھ نہیں کہہ سکدا۔ چلو، اک واری پک لوے، فیر آرام سکون نال ٹیسٹ کراں گے۔ اودوں دسوں گا۔ ہیں؟ اینا کہہ دئیں بس مزیدار۔ نہیں، نہیں، نہیں۔ ایداں نہیں اسیں۔ اینی گل کہہ تی نا، ایہہ کوئی چکن نوں تیار بیٹھا اے، 200% اوہنے کہیا سی، مینوں گل یاد آ ہن۔ اچھا۔ وی جے سواد ہویا تے میں تینوں کھان نہیں دینا، اس گل دی 200% گارنٹی دتی اوہنے۔ ایہہ وی نال آ چیتے۔ سواد نہ پکا تے ویسے بندہ کھاندا چنگا نہیں لگدا۔ کلی کلی گل چیتے رکھنی آ ساریاں نے۔ ہن اگ ہے نا تھوڑی جیہی اگ کر دے زیادی۔ لو جی، ماشاءاللہ، ماشاءاللہ، کڑاہی ہو گئی اپنی ریڈی۔ ہو گئی آ موجیا؟ تقریباً ریڈی آ۔ تے ماؤ صاحب، ہن صحیح والی ریسپی دس دیو، ایہہ نہ ہووے کہ لوکی سارے آپاں نوں گالاں کڈھن، ویکھن والے آپاں نوں۔ ہن سیریس ہو گل سنی۔ ہاں، سیریس۔ ریسپی دی پتہ کس طرح ہوندی اے؟ ہاں جی۔ کہ ایہنوں جس طرح مرضی بنا لو، ٹھیک نا؟ ہر بندے دا اپنا طریقہ ہوندا ہیگا۔ ٹھیک آ۔ ٹھیک آ۔ اپنا ذائقہ ہوندا ہیگا۔ ٹھیک آ۔ تے اپنی ایہہ بحث ہو رہی ہیگی سی، ایس گل دی ہو رہی ہیگی سی کہ ایہدا الگ مشورہ، ایہدا الگ مشورہ، تیرا الگ مشورہ، خالہ دا الگ مشورہ۔ ٹھیک آ۔ ٹھیک اے، جیہنے بناؤنا ہوندا نا، اوہنے اپنے حساب دے نال بنا لینا۔ ہن توں کداں بنائی، سانوں چل دس دے۔ میں ایہدے اندر پیاز براؤن کر کے نا، ہاں، گوشت پا تا۔ گوشت پا تا، اتے ادرک پا تا، لہسن پا تا، ٹھیک اے، ٹھیک اے۔ تھوڑا جیہا گرم مسالہ پا تا تاکہ ایہدا ذائقہ ہوندا نا گوشت دا، ہاں۔ اوہ سیٹ رہوے۔ ٹھیک اے۔ اوہنوں جس ٹائم گوشت براؤن ہو گیا نا، اس توں بعد اوہدے وچ مسالہ جیہڑا ہوندا نا، نمک مرچ وغیرہ، اس ٹائم پا لو۔ ٹھیک اے، تہاڈی مرضی اے، ٹماٹر بعد چ پاؤنے آ کہ بعد چ پا لو۔ پہلاں بناؤنا، پہلاں پاؤنا، پہلاں پاؤنا۔ ٹماٹر پیسٹ پاؤنی اے ٹماٹراں دی یا آپاں کٹ کے پاؤنے آ؟ جداں مرضی، جداں تہاڈا دل کرے۔ ٹھیک آ۔ ٹھیک اے نا؟ مطلب جے تسیں کچجے ہو یا جلے ہو تاں اوداں ای پا لو، تے جے تسیں کامے ہو تاں فیر تسیں پیسٹ بنا کے پا لو۔ ٹھیک آ، اگے۔ کسے نوں جس طرح بہتر لگدا ہیگا نا، اوداں کر سکدا۔ اوہ چیز اوہدے لئی بیسٹ ہیگی، جداں مرضی کر لو، ٹھیک اے۔ اگے دس۔ اس توں بعد ایہدی بھنائی ہون ڈئی ہوندی اے۔ ہاں، بھن کے۔ بھج گیا نا، ہاں۔ ایہنے ہلکا جیہا گھیہ چھڈ دینا ہوندا ایہدا۔ ٹھیک آ۔ سب توں اینڈ تے ہوندا اے دہی پاؤ۔ ہاں۔ ٹھیک آ۔ گریوی واسطے۔ گریوی واسطے۔ ٹھیک آ۔ ذائقے واسطے۔ ٹھیک آ۔ اس توں بعد جس ٹائم اوہ تیل چھڈ جائے گا، تہانوں آئیڈیا ہو جانا دے تیل چھڈتا ہن ایہنے۔ ہاں جی، ٹھیک آ۔ ہاں، چھڈتا نا ایہنے۔ ہاں جی۔ آہ ہن تیار آ اپنا۔ بس۔ تے دھنیا سٹو۔ ہاں، تے تہاڈی ریسپی تیار۔ ریسپی تیار۔ تے لاہو ایہنوں ہن۔ ٹھیک ہو گیا جی۔ لو جی، ہن چوہدری صاحب بہت اکے بیٹھے میرے یار دوست، ماشاءاللہ۔ لاہو، کی کردے لگی پئی اے، تیار ہو گئی آ جی۔ ہیں؟ تیار تے ہو گئی، لاہو ہن۔ اوہ ساہ لے لا، اوہنے کتے بھج لین دے۔ گریوی جیہڑی ہیگی۔ اوہ نہیں سکدی کتے وی، کچھ نہیں ہوندا۔ لو جی، ہن اسیں تہانوں ایہہ سارا نظام سیٹ کر کے فیر ملدے آں۔ لو جی، ماشاءاللہ بیٹھ گیا سارے جنے آرام سکون دے نال، کچن چ بہہ گئے اسیں سارے وچھا کے۔ نہ بئی نہ۔ میں 100% میں ٹیسٹ کر کے۔ ہاں جی، بسم اللہ جی۔ ایہدا ارادہ ایہدے کولوں چکن دا، میں تینوں دسی جانا۔ نہیں نہیں، اللہ خیر کرے گا۔ نہیں، توں نہیں، توں نہیں، رک جا۔ لا لین دو ہن۔ ہاں بھائی، ریویو دیو جی آپدا آپدا۔ میں وی چیک کر۔ سیم صاحب، چیک کرو تسیں سارے جنے۔ دو روٹیاں دیو گے کہ میں آپدیاں پکا لواں تھوڑیاں؟ دنے بےبے۔ نہیں، میرا آٹا گجھا ہویا۔ ہیں؟ بہت ودھیا بنیا۔ ہن چکھ لے دیکھو۔ اچھا۔ ہاں بھائی، ٹھیک آ؟ مزہ، لو you ہے۔ اینی امید ہے نہیں سی۔ اچھا۔ اینا چنگا بن گیا۔ امید تاں لو جی، ہن تسیں دسو، کہہ دیو، اوہ کی کہندے ہوندے آ وی مبشر پتر زندہ باد، مبشر پتر۔ چس کراتی۔ لو جی، آپاں وی ہن کھا لئیے اک واری۔ بھرجائی راضی ہوندی کہ نہیں ہوندی، پر اسیں پورے راضی آں۔ سواد وکھاتا۔ کیا بات آ۔ کھاؤن والے دی نا مت مار دیندے سارے۔ مینوں وی کھا لین دو نا۔ لو جی، کھا پی کے آپاں ہو گئے آں ویہلے۔ تے ماؤ صاحب نے بنائی آ کڑاہی تے بڑے سکون نال بیٹھے آ۔ ماشاءاللہ سر، بہت مزیدار سی، بہت شکریہ تسیں بنائی۔ تسیں ساڈے وڈے بھائی او، عزت دے۔ کی ہویا بھا جی اج؟ بولو بھا جی۔ میں بولنا نہیں ہیگا۔ یار توں دس۔ دساں گا، کسے نہ کسے دن دساں گا میں۔ او یار زمانیا۔ یار مجھے لو you یار، ایویں دل تے لے کے گل، گھر دی گل اے یار۔ جھٹ شروع ای میرے نال کیتا سی، توں ویاہ ویرے سی پھاسیاں ساڈے چ بس۔ بس مکدی گل ایہہ آ۔ اوہ ویکھ۔ ایہناں نوں ایہہ کہیا، میرا، ایہدا وی ویاہ ہویا سی نا، کیوں نہیں پھڑیا؟ ایہدا ہونا ہلے۔ میرا نہیں، نہیں، اوہدا۔ ہاں ہاں۔ اوہدا ویاہ ہویا نا، اوہنوں نہیں اسیں پھڑیا، تینوں کیوں پھڑیا؟ تینوں کیوں پھڑیا؟ بس میرے نال خالہ بس۔ کہندا خالہ نے پارٹی بدل لئی۔ خالہ نے تاں کچھ کہیا ای نہیں ہیگا۔ خالہ نے پارٹی بدل لئی ہے۔ خالہ نے پارٹی بدل لئی اج۔ او یار، چل کوئی نہیں، خیر آ عثمان صاحب۔ یار، باقی ایہہ آ وی سواد آیا۔ جو ایہنے بنایا، اوہدا بھائی 100% اے ایہنوں۔ ہاں۔ اوہ بہت ودھیا بنایا۔ بہت ودھیا بنایا۔ تے سواد وی بہت آیا جنا اسیں کھادا۔ تے ایہہ مزے لے کے کھادا۔ ہاں۔ تے جیہڑا بنایا نا، اوہ اسیں بہتا مزے لے کے بنایا۔ کیونکہ تیرے تے جیہڑا ٹائم گزاریا نا اسیں، آئی لو you آ تینوں ہے ساڈے ولوں۔ ٹرک بھر کے۔ ہاں، ٹرک بھر کے۔ تے لو جی، موجاں ہوندا رہوے، رونقاں لگدیاں رہن، اسیں ایداں دا کچھ نہ کچھ پکاؤندے رہیے، بناؤندے رہیے۔ تہاڈے نال شیئر کردے رہیے۔ تہاڈے نال شیئر کردے رہیے، موجاں دوا دؤ گا۔ جتھے تک مینوں لگدا، ایہہ آخری واری سی۔ کیوں؟ مڑ کے موجہ نہیں آؤندا؟ مڑ کے نہیں موجہ آؤندا۔ نہیں نہیں، آؤ گا۔ آؤ گا یار اپنا۔ تے سیم اگے کہندا سی کہ موجے نوں کھوائی جاؤ تے موجے کول دوا لے کے بھاویں جنت چ چل جاؤ۔ ایداں دوا دیندا کھا پی کے۔ تے باقی لو جی، لو جی، گل ایہہ آ وی ملدے آں ہن اگلے ولاگ چ۔ اج دا ولاگ آپاں ایتھے ہی کردے آں اینڈ۔ تسیں ایہہ دعا لازمی کرنی وی جدوں موجہ گھرے جاوے، ساڈی بھرجائی فریش موڈ چ ہووے، ایہنوں کچھ نہ مل جاوے، ایہنوں کچھ نہ کہیا جاوے تے سکون سکون ہووے۔ جنی اگ ایہدے چلھے چ لائی ہوئی اے نا، اوہ توں بہتی اگ ایہدے دل چ لگی ہوئی آ، جیہڑی بجھنی اوکھی آ۔ جیہڑی بجھنی اوکھی۔ اللہ خیر کرے۔ غصے چ وی ہووے نا، غصے چ کوئی سرہانا ہتھ آوے، کوئی چپل چپل نہ ہتھ آوے۔ اچھا۔ اوہنوں تجربہ۔ کیہڑے تجربہ؟ بولدا تے تجربہ بولدا۔ مینوں نہیں تجربہ ہیگا، میں تاں دسی جانا۔ کوئی سرہانا ہتھ آوے، چپل نہ ہتھ آوے، نہیں تے مجھے ایہناں نال نہ رل، نہ رل۔ کیوں نہ رل؟ تے رل وے۔ ایہہ اسیں دلاں دے راجے آں یار، موجہ تیرا لو you, تینوں ترل چڑھ کہی تے جاندا اینی واری۔ توں جان آ ساڈی۔ میں بولنا ای کچھ نہیں۔ یار توں غلط کردا نا، توں کیوں نہیں بولنا؟ میں وی آیا، میرے مگر کوئی فون آیا، کسے نے کوئی کال کیتی، کوئی مسئلہ بنیا۔ ہاں بھائی۔ لے لا، گلاں ای تیرے دے اتے کیتیاں ہونیاں، ہٹ جا، نہیں بول بولی دے ایداں دے۔ نہیں بول بولی دے، قسمے ہٹ جا۔ میرا ویاہ وی تازہ تازہ نواں نواں جی ہویا۔ توں دس نہیں رہیا بس۔ ہیں؟ توں دس نہیں رہیا، توں دس نہیں رہیا۔ تیرا تاں پرانا ہو گیا۔ چلو، کوئی سٹنگ آپریشن کراں گے ایہدا کدی نا۔ انشاءاللہ۔ اعتبار چ لے کے نا۔ ہاں ہاں۔ اوس ٹائم بولے گا۔ ٹھیک ہو گیا۔ تے لو جی، ولاگ آپاں کردے آں اج دا اینڈ، ایتھے ہی اختتام ہوندا اپنے ولاگ دا۔ امید کردا تسیں انجوائے کیتا ہونا، تہانوں سواد آیا ہونا۔ جے ایداں دے ولاگ ویکھنے آ تے ساڈا چینل کر لو سبسکرائب۔ تے تسیں نا اج دا جیہڑا ولاگ آ، ایہدے کمنٹاں دے وچ موجہ زندہ باد لکھنا ساریاں نے۔ فیر مینوں پتا لگ جو وی تسیں ایداں دا ولاگ ویکھنا چاہندے او، تاں فیر انشاءاللہ موجا ہر ولاگ چ اپنے چ ہویا کروگا۔ تے ملدے آں اگلے ولاگ چ، دیو اجازت، رب راکھا۔